اللہ دے فرشتیاں نے بھی خوشی منائی اج محمد دا نور دنیا دے اوتے آنا والا حتیٰ کہ حدیث پاک میں چاہتا ہے جانوراں خوشی منائی جانور مکے دے جانور قریشیاں دے جانور اللہ زبان دیتی ہے انہاں زبان نال بول کے نبی دی آمد دی خوشی کیتی ہے ایک دوسرے کو مبارکباد دیتی ہے مشرق والے مغرب والے پاسے مغرب والے مشرق والے پاسے دوڑتے سن جتھے ملاقات ہوندی سی ایک دوسرے کو مبارکباد دیتے سن تانوں مبارک ہوئے نبی مصطفیٰ دنیا تے آؤ یار جانور خوش ہون درند پرند خوش ہون اللہ دے فرشتے خوش ہون تے جنہاں صدقے نبی دے ایمان مل جائے وہ بندہ مسلمان کیوں نہ خوش ہو حضرات محترم میں آنا ہونا اس باپ نو بھی خوش ہونا چاہیے جدو نبی دنیا تے نہیں سن آئے ادو باپ دی قدر کوئی نہیں سی لوکی جناب والا بڑھڑیاں ہونا تے وڈیریاں نو لے جانا منڈیاں جا کے لا دینا تے ویچ ہونا لیکن میرے نبی آئے آن کے دسیا او لوگو ماں پیو بیچن دی شے نہیں ہوندی باپ بیچن دی شے نہیں ہوندی بلکہ باپ دا رتبہ دسیا میرے نبی نے او کملے انہاں منڈیاں نہ لایا کرو انہاں نو بیچیا نہ کرو بلکہ میرے نبی نے باپ نو عزت بخشی میرے نبی فرماندے نے ہن اس باپ دی رضا دے وچ اللہ دی رضا ہے اگر کسی دے باپ راضی ہے تے رب بھی راضی ہے اگر کسی دوتے جناب والا باپ راضی نہیں ناراض ہے تے رب بھی ناراض ہے او میں آنا یارو اس ماں نو بھی خوش ہونا چاہیے جیڑی ماں وڈیری ہونی تے لوکاں نے منڈیاں دے لا دینی لوکاں نے جناب والا جا کے بیچ دینا اج کل جویں کافراں دے وچ رواج چل پیا ہے بلکہ ساڈے مسلماناں دے وچ بھی جناب والا ہوم بورڈ بنائے گئے نے جدوں وڈیرے بڈھڑے ہوندے نے جا کے چھٹ ہوندے نے پہلے لوگ بھی ایویں کردے ہوندے سن میرے نبی نے آن کے دسیا ہے وہ یارو ماں بیچن والی شے نہیں وہ ماں دے قدماں دے تھلے تے اللہ نے جنت رکھ چھڈی ہے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری یارو دسیا میرے نبی نے ماں بیچن والی شے نہیں منڈی لان والی شے نہیں وہ کمرے ہو ماں دی خدمت کرو ماں دی قدمت تھلے تہاڈی جنت پئی میں آنا اس بے